جن مرضی کما لے گھر شیشے دے بڑھا لے جن مرضی سجا لے گھر شیشے دے بڑھا لے سونے چاندی دے لوا لے پاویں گیٹ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جن مرضی سجا لے گھر شیشے دے بڑھا لے جن مرضی کما لے گھر شیشے دے بڑھا لے سونے چاندی دے لوا لے پاویں گیٹ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا قابو نفس تے پاوی دیکھی لٹیاں نہ جاوی ایک گل نہ بھلاوی پھر نہ پچھتاوی اڈی تو چوک گئیاں چیڑیاں کھیت بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين
قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ اچھی نسبت نال قرآن لگو، اللہ ناسب تے منصوب جڑے اس نو سینے لاگے گر او رب دے خاص محبوب تے اے دے وچ ضوابط زندگی دے، اے دے وچ ضوابط زندگی دے، زندہ رہن دے سب اسلوب یارو قرآن دے نال جنہ پیار کیتا او خو بندے رب نو مطلوب۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زی وقار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو تکمیل قرآن پاک دے سلسلے دے اندر اس جگہ تے مل بیٹھن دا موقع عطا فرمایا۔ میری دعا ہے اللہ رب العالمین ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جن حفاظ نے اپنے سینے دے اندر اللہ تعالیٰ دی پاک کلام قرآن پاک نو محفوظ کیتا، اللہ رب العالمین ان طلبانو ساری زندگی قرآن پاک نال سچی محبت نصیب فرمائے اور دین دا بہت بڑا عالم بنائے، وقت دا امام اور محدث بنائے۔ ان طلبات تے اس ادارے تے خرچ کرنے والے مخیر حضرات، یقیناً ہر بندہ جنہیں 1 روپے بھی خرچ کیتا وہ مبارکباد دا حقدار ہے۔ میں تمام احباب نو جڑے اس ادارے دے معاونین نے مبارکباد پیش کرانگا۔ ان بچیاں دے والدین، عزیز و اقارب، رشتہ دار سب مبارکباد دے حقدار نے، اور بالخصوص ان طلباء دے استاد حضرت قاری رحمت اللہ خان صاحب حفظہ اللہ، جنہ ایک ایک لفظ بلکہ ایک ایک حرف بلکہ ایک ایک زبر، ایک ایک زیر، ایک ایک پیش دی پہچان کروا کر کے ماشاءاللہ انہاں نو اللہ دا کلام قرآن پاک سارے دا سارا یاد کروایا۔ میں اکثر اپنی گفتگو دے اندر کیا کرنا، اگر اسی اپنے بچیاں دے استاد محترم جنہ ساڑی اولاد نو قرآن پاک دا حافظ تے کاری بڑھایا، محنت کی تھی، اگر انہاں دے برابر سونا بھی تول کے دے دیئے تنہاں دی خدمت دا حق نہیں ادا ہو سکدا۔ یہ بہت بڑا اعزاز ہے۔ اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ساجی دی آواز ٹھیک کرو، انج چلاؤ جی میں ساؤنڈ چلان دے، آواز کٹی کٹی ہے، تھوڑی آواز کھل ہوئی دی، کٹن ختم کرو آواز دے اندروں۔ یہ آواز کٹی رہی تے اسیں کی میں بولاں گے۔ اللہ تعالیٰ توڑے ساؤنڈ برکت فرمائے۔ اگر لائٹ دا کو مسئلہ ہے تے پنکھے بند کر دیو، ماشاءاللہ ایڈا سونا اللہ تعالیٰ دا پنکھا چار رہے، ہوا چار رہی ہے، یہ بڑا پیارا موسم ہے۔ اللہ رب العالمین ساڑھے سارے دی حاضری قبول فرمائے۔ مرکی جمعیت اہل حدیث تحصیل اور سٹی میاں چنو دی قیادت تشریف فرمائے، اور مبلغ اسلام حضرت مولانا سفیان الحق رندھاوا صاحب حفظہ اللہ اسٹیج دی زینت، مولانا قاری محمد سلیم صاحب اسٹیج دی زینت، اسی طرح محترم بھائی مولانا انس سلفی صاحب، اور اسی طرح محترم مولانا
حضرت حکیم محمد امین صاحب دیگر احباب اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قاری حسان نعیم صاحب اللہ انہاں دی محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آئیے میں اپنی گفتگو دا آغاز کراں قرآن پاک دیاں دو آیات سورہ یونس دی آیت نمبر 57 اور 58 تو احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے دنیا دی سب تو معزز محترم نفیس اور سچی کتاب اللہ دا قرآن ایک کتاب ہے اللہ رب العالمین نے اس قرآن پاک دیاں بڑیاں خاصیتاں اپنے قرآن پاک دے اندر ہی بیان فرمائیاں نے ان خصوصیات دے اندروں ان خوبیاں دے اندروں جو خوبیاں ان آیات دے اندر بیان ہوئیاں بس انشاءاللہ اللہ دی رحمت اور دی توفیق خاص نال ان دو آیات دا ترجمہ سنا کے تواڈے کول اجازت لے لینی میرے بعد انشاءاللہ عظیم سکالر وکیل کتاب و سنت حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تشریف فرما نے انہاں دا بڑا جاندار شاندار کتاب ہونے والا ہے آؤ بلا تمہید اپنی بات دا آغاز کرا ذرا گوڑے چھڑ کے بیدار ہو کے اشار ہو کے بیٹھو یہ کوئی عام مجلس نہیں بلکہ قرآن دی محفل ہے اور بڑی مبارک محفل ہے توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون اللہ فرماتے ہیں اے کائنات دے لوگوں تواڈے کول تواڈے رب دی طرف ایک نصیحت آئی ہے یعنی قرآن ساڈے بار رب دی طرف نصیحت بن کے آئے تے اللہ فرماتے ہیں اپنے پیغمبر نو فرمایا فذکر ان الذکر تنفع المؤمنین فرمایا سنو مومناں نو نصیحت کرو تواڈی نصیحت لوگاں واسطے مومناں واسطے نفع مند ہے تے اللہ فرماتے ہیں فذکر بالقرآن سوڑیو اپنے امتیاں نو قرآن دے ذریعے نصیحت کرو آؤ اس آیا مبارکہ دے اندر جڑی پہلی خاصیت دے خوبی اللہ تعالی قرآن پاک دی بیان کی تھی او خصوصیت او خوبیے میں کہ قرآن ایک نصیحت بن کے آئے یعنی جڑا قرآن پاک نو دلوں کھو کے سن دے قرآن دے واسطے نصیحت بن جاندا ہے جڑا قرآن پاک نال پیار پاندے قرآن دے دل تے اثر کردا ہے تسی کہو گے قاری صاحب کوئی مثال تے سمجھاؤ نا لو میں تواڈے سامنے ایک دو مثالاں رکھنا وا انشاءاللہ سن کے ایمان پیدا ہوئے گا سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام ایک دن مکہ المکرمہ دے اندر اپنے گھر دے سین کے اندر بیٹھے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرماؤ اس دوران عثمان بن مدعون جڑے گلے تک مسلمان نہیں سی ہوئے نبی پاک نے الصلوۃ والسلام دے سامنے تو گزر لگے نا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں عثمان آجا میرے کول آ کے بیٹھ جاؤ عثمان بن مدعون چلتے چلتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ کے بیٹھ گئے ادھر نبی پاک دے قریب آ کے بیٹھے نے ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وحی دی کفیت جاری ہوگی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی نظر آسمان وال اٹھانیاں شروع کر دیتیاں اج نبی پاک نے آسمان تو نظراں پھر زمین والے آنیاں شروع کر دیتیاں اج ویندیاں ویندیاں رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے ایک جگہ تے لے آ کر کے اپنی نظراں جما دیتیاں نے گاڑ دیتیاں نے تے انج آپ تشریف فرما دے جویں بندہ کسی نال گل کردا پے تے اگلا بندہ اودی گل سمجھدا پیا اے حضرت عثمان بن مدعون یہ سارا مندر
نظر ویندے پے نے پھر دوبارہ نبی پاک نے اپنی نظراں زمین تو اٹھائیاں تے آسمان وال لے گئے میرے پیغمبر تے وحی دی کیفیت ختم ہوئی نا حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی کہندے سونےو میں پہلے بھی تواڈے کول آ کے بیٹھیا کردا سا تواڈی ان دی کیفیت کدی نہیں ویکھی جویں دی کیفیت اج ویکھیے عثمان کی دیکھ لیا کہن لگے سونےو پہلے تسی آسماناں دی طرف اپنے رخ انور نو اٹھایا پھر زمین تے ایک جگہ تے نظراں گاڑ دتیاں پھر آسماناں دی طرف اپنے رخ انور نو اٹھایا پھر میرے بل متوجہ ایک ماجرا کی سی نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے عثمان میرے کوڑے اللہ دا قاصد آیا حضرت عثمان تعجب نال پوچھدے نے سونیو اللہ دا قاصد فرمایا خاں خاں اللہ دا قاصد آیا عثمان کہندے نے سونیو اللہ دا قاصد کی لے کے آیا میرے پیغمبر فرماندے نے عثمان اللہ دا قاصد میرے کوڑے اللہ دا قرآن لے کر کے آیا سونیو اللہ دا قاصد کی قرآن لے کر کے آئے جو میرے پیغمبر پڑھتے نے اس قاصد نے آ کے مینوں اللہ دا قرآن دسے ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون رکھو سبحان اللہ ہمت کرو ذرا کچھ جلسے والا ماحول بڑھاؤ تسی تے ماشاءاللہ انج بیٹھے ہو جویں پروفیسر سفیان اللہ رنداوا صاحب دم کرن واسطے آئے نے تے دم کرا رہے ہو ہیں او بعد وچ کرا لے ہڈے ماشاءاللہ کو سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ پڑھو او ایک باری سبحان اللہ حضرت سستی لاؤ سجا چوکے کو سبحان اللہ ہاں ماشاءاللہ ہن پتہ لگیا تسی جلسے وچ بیٹھے ہو پریشان نہیں پہنا ایڈی مبارک مجلس سے قرآن دی محفل تے پھر چہرے تے کادی پریشانی ہے ذرا سننا اللہ دا قرآن انشاءاللہ میں کوشش کراں گا کثرت دن اللہ دے قرآن دیاں تلاوتاں ہون اے جڑا ساڈے دلاں تے زنگ لگیا نا مجرے دیکھ دیکھ کے فلماں دیکھ دیکھ کے ڈرامے دیکھ دیکھ کے گانے سن سن کے اللہ دی رحمت انشاءاللہ قرآن سنا کے دلاں دا زنگ اتار کے جانے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون نبی پاک نے قرآن پڑھیا نا قرآن ایک نصیحت عثمان فرماتے نے میں نبی پاک دی زبان وچوں قرآن پاک دی ایک آیت سنیے تے میرے دل دے اندر ایمان قرار پکڑ جاندا ہے میرے دل دے اندر نبی پاک دی محبت پیدا ہو جاندی ہے قرآن سن کے دل دے اندر ایمان مضبوط ہوندا ہے ادھر میرے وال توجہ کرنا قرآن سن کے بندے دے دل دے اندر نبی پاک دی محبت پیدا ہوندی ہے سنو اللہ دا قرآن اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اللہ فرماتے نے جو مومناں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے ساڈا ذکر کیتا جاندا ہے ساڈا ذکر سن کے تے قرآن دی آیتاں سن کے انہاں دے ایمان ود جاندے نے تے دل ڈر جاندے نے تے انہاں دا اللہ تے توکل تے بھروسہ آیا کر دے کائنات دے لوگو اے قرآن دی وجہ کر کے بندے دے دل دے اندر ایمان پیدا ہوندے قرآن دی وجہ کر کے بندے دے دل دے اندر نبی پاک دی محبت پیدا ہوندی ہے قرآن بندے دی زندگی بدل دیندا ہے قرآن نے پاک دی ایک آیت سنن تو پہلا عثمان غیر مسلم سن کلمہ نہیں سی پڑھیا بس ایک آیت سنیے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اور میں تھوڑی دی تلخ گل کر لگا اگر غصہ نہ کریا جے اور نہ صرف ایک آیت سنیے
تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے. اے تھوڑے دنوں نے رمضان گزرے اسی 30 پارے سن کے بھی مسلمان نہیں بن. کلمہ تے پڑھے پر ساڈے عمل جندر اسلام نظر کوئی نہیں آندا. ہو کے مسلمان تے شراب دا شوقین ہے, ہو کے مسلمان تے جوے دا شوقین ہے, ہو کے مسلمان تے سودی کاروبار کر دے, ہو کے مسلمان تے بے حیائی دا عادی ہو گئے, ہو کے مسلمان تے ماپیاں دی نافرمانی کر دے, ہو کے مسلمان تے قبراں تے متھا ٹیکدا پھر دے, ٹالیاں تے بیریاں تے ٹکرا ماردا پھر دے, کڑیاں تے چھلیاں تے دھاگیاں تے یقین کیتی پھر دے. ادھر ویکھو عثمان بن مظعون نے قرآن پاک دی ایک آیت سنیے, اللہ تعالی نے ایمان دیا دولتاں عطا کر دتیاں نے. اسی کو کہ حضرت جی قرآن کھوئیں پھر ساڈے دلاں تے اثر کیوں نہیں کردا؟ یہ بھی گل میں تانوں سمجھا دیواں, قرآن ساڈے دلاں تے کیوں نہیں اثر کردا؟ میرے پیغمبر نے فرمایا دو حدیثاں سنن والیاں, سمجھن والیاں تے توجہ کرن والیاں میرے تواڈے پیر و مرشد جناب محمد, بولو ذرا ہمت نال صلی اللہ ہو, پیار نال درود پاک پڑھو صلی اللہ ہو. نبی پاک نے صلوات و سلام دا نام سن کے ایک باری درود پاک پڑھ. تہاڈا ذوق بننا ہے تے میری تقریر اگے چلنی, تسی آراندے جاندے بندے نوں ویکھو گے تے میں انہاں ٹینٹاں نوں تقریر سنانی ہے. توجہ میرے وال کرو, توجہ ہے ماشاءاللہ ہے انشاءاللہ. میرے بعد پروفیسر عبدالرزاق ساجد صاحب دا بیان ہونا ہے تے میں چھڈنا ہے تے انہاں دا بیان ہے, بار بار ادھر نہ ویکھو. تقریباً میں کو 2 گھنٹے لانے نے تے پھر انہاں دی واری آنی تے 2 گھنٹے میرے وال توجہ کرو, توجہ کر, توجہ ہے ماشاءاللہ. او کو موڈ ہے تقریر سنن دا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, میں تہاڈا موڈ بناواں تے پھر تقریر سناواں. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں, نعتاں سنے دیاں پڑھ پڑھ سناواں, باتاں سنے دیاں پڑھ پڑھ سناواں, حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. میں پڑھتا ہی پڑھتا, پڑھتا ہی پڑھتا, پڑھتا ہی پڑھتا میں دنیا تو جاواں. حدیثاں سنے دیاں, حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. پڑھتا ہی پڑھتا, پڑھتا ہی پڑھتا, پڑھتا ہی پڑھتا میں دنیا تو جاواں. حدیثاں سنے دیاں کئی گھنٹیاں دی تقریر ایک جملے جندر سنا لگا. لوکی گلے وچ پٹے پا کے پھر دے, لوکی گلے وچ پٹے پا کے پھر دے, لوکی گلے وچ پٹے پا کے پھر دے. میں سنت دی مالا گلے وچ سجاواں, میں سنت دی مالا گلے وچ سجاواں. پڑھتا ہی پڑھتا, پڑھتا ہی پڑھتا, پڑھتا ہی پڑھتا میں دنیا تو جاواں. اور بڑا پیار دا جملہ جے چنگا لگے تے آمین کہہ دینا. اللہ سونا سانو مدینے لے جاوے, اللہ سونا سانو مکے لے جاوے, اللہ سونا سانو مدینے لے جاوے. اتھے سجدے پہ کے تے رب نو مناواں. پڑھتا ہی پڑھتا, پڑھتا ہی پڑھتا, پڑھتا ہی پڑھتا میں دنیا تو جاواں. حدیثاں سنے دیاں نبی پاک دے صحابی حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ بیان کردے نے, صحیح مسلم دی روایت ہے. رحمت کائنات نے صلوات و سلام نے فرمایا بندے تے جسم دا ایک ٹکڑا ہے, میرے پیغمبر فرماندے نے جدوں یہ ٹکڑا ٹھیک ہوئے تے سمجھو بندے دا سارا جسم ٹھیک رہندا ہے. اگر یہ ٹکڑا خراب ہو جائے تے سمجھو سارا جسم خراب ہو جاندے. وہ کیڑا ٹکڑا ہے؟ میرے پیغمبر فرماتے نے الا باقی القلب,
نبی پاک فرماتے ہیں او بندے دا دل اگر دل بیمار ہو جائے پھر قرآن پاک دیاں تاں بندے دے دل تے اثر نہیں کر دیاں. دوسری حدیث نال ملاواں گا میرے پیغمبر نے فرمایا آپ فرماتے ہیں جدوں بندہ گناہ کر دینا بندے دے دل تے ایک سیاہ نقطہ لگ جاندا ہے. اگر تے بندہ اس گناہ دی فوراً اللہ تعالیٰ کو معافی مانگ لیندے تے دل دی سیاہی ختم ہو جاندی ہے. اگر بندہ گناہ تے گناہ کردا جاندا ہے اللہ تعالیٰ کو اپنے گناہاں دی معافی نہیں منگدا پھر ایک وقت آندا ہے اس بد نصیب دا دل کالا ہو جاندا ہے ایڈا دل سیاہ ہو جاندا ہے. تے میرے پیغمبر فرماتے نے ایک خود دل دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا اذا کلا بل رانا لا قلوبہم ما کانوا یکسبون. فرمایا اس دل نو ران دی مرض لگ جاندی ہے وہ دل کالا ہو جاندے. اس دل والے تے سامنے جدوں قرآن پاک دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے اس دل تے قرآن پاک دیاں آیتاں اثر نہیں کردیاں. وہ ڈرامے دے سین ویکھ کے تے رو پیندا ہے پر قرآن پاک دیاں آیتاں سن کے نہیں روندا. وہ جھوٹے ڈرامے دے سین ویکھ کے رون والیو قرآن سن کے نہ رون والیو یاد رکھیا جے قرآن و حدیث دا پیغام کوئی دس دے جو بندے دا دل کالا ہوئے نا پھر قرآن پاک دیاں آیتاں اثر نہیں کردیاں. ہن تسی کو کہندے جی اسی تے پورا رمضان قرآن سن دے رہے ہاں رمضان تو پہلے بھی شراب تے عادی ساں اج بھی عادیاں رمضان تو پہلے بھی جوا کھیڈ دے ساں اج بھی جوا کھیڈنے ہاں رمضان تو پہلے بھی رشوت لیندے ساں اج بھی رشوت لیندے ہاں رمضان تو پہلا بھی سودی کاروبار کردے ساں اج بھی سودی کاروبار کرنے ہاں رمضان تو پہلا بھی گناہاں تے عادی ساں اج بھی عادیاں. ہن ساڈے دل دی کیفیت کیویں بدلے گی آؤ ایدا علاج بھی میرے محمد پاک نے دس دیتا ہے صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دلاں نو زنگ لگ جاندے جویں لوہے نو زنگ لگ جاندے تے دلاں دا زنگ کیویں اتاریا جاندے. آپ فرماتے نے کثرت ذکر الموت و تلاوت القرآن. فرمایا موت نو یاد رکھیا کرو تے کثرت نے اللہ دے قرآن دیاں تلاوتاں کریا کرو. موت بھی بھول گئے تے مسلمان قرآن بھی بھول گئے موت بھی بھول گئے تے قرآن پڑھنا بھی بھول گئے. ایک وجہ دل پتھر ہو گئے ایک وجہ دل سخت ہو گئے ایک وجہ تی پارے سن کے بھی ساڈے دلاں تے اثر کوئی نہیں ہوندا کیونکہ موت نو بھلا دتے. ویر سونیا موت نو یاد رکھیا کر تے قرآن پڑھیا کر اللہ تیرے دل دے زنگ نو اتار دے گا تیرے دل تے قرآن اثر کر لگ جائے گا تیرے دل تے قرآن پاک دیاں اثر کر لگ جان گیاں. اللہ فرماتے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون. قرآن دلاں تے اثر کر دے جدوں دلاں تے اثر ہوئے تے پھر نصیحت بن جاندے جدوں نصیحت بن جائے تے پھر بندہ رب دا پیارا بن جاندے رب دا قریبی بن جاندے پھر بندہ قرآن نال ایسی محبت پاندا ہے. حضرت عثمان بن مظعون نے ایک آیت سنی ہے پھر ایسیاں قرآن پاک نال یاریاں لائیاں نے میں اپنے بیٹیاں نوں نصیحت کر کے جاواں گا جڑے قرآن دے قاری بن گئے نے پترو بس قرآن دا قاری
چند سالاں دا نہیں بننا بلکہ ساری زندگی دا قرآن دا قاری بننا ہے ساری زندگی قرآن پاک نال تلاوت کرنی حفظ کر کے تے کلب تے سنوکر نہیں بنانا ویڈیو سینٹر نہیں بنانا ریڑیاں نہیں لگانیاں بلکہ قرآن پڑھ پڑھ کے لوگاں نو سنانے قرآن پڑھ پڑھ کے لوگاں دے واسطے اے مبلغ تے دائی بن جانے حضرت عثمان نے قائد سنیے میں جڑی گل سمجھانا چاہنا قرآن کیویں نصیحت بن دے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ کی ہجرت کر کے مدینہ چلے گئے نے حضرت عثمان بن مدعون بھی مدینہ چلے گئے نے ایک دن انہاں دی بیوی چلدی چلدی نبی پاک دے کول آئی تے آ کے کہندی سونیو عثمان نو کچھ سمجھاؤ نا ساری رات مصلی تے کھڑا ہو کے قرآن ہی پڑھدا رہندا ہے مینوں ٹائم ہی کوئی نہیں دیندا ایسیاں یاریاں لائیاں نے پھر دنیا نو بھلا دتا ہے بس قرآن لیا بیٹا بیٹھ جو نیچے بیٹھ جو پترو نیچے بیٹھ جو نیچے بیٹھ دو تو جو کرنا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے دسے قرآن کیویں نصیحت بن دے انہیں ایک کوئی عثمان بن مدعون نے جدو دنیا تو جا رہے نے قرآن دے قاری دا شان بھی سن دیا جانا قرآن پاک دی عظمت بھی سن دیا جانا حضرت عثمان اس دنیا تو گئے نا جامع ترمذی دی روایت ہے اما جی ایسا بیان کر دیا نے نبی پاک نو پتہ چلیا عثمان بن مدعون فوت ہو گئے میں تے میرے پیغمبر چل دے حضرت عثمان دے گھر دے اندر آئے دیکھیا عثمان نو چار پائی تے لٹائے تے نبی پاک نے حضرت عثمان دا سر چک کے اپنی گودی دے اندر رکھ لے آئے میرے پیغمبر عثمان دا چہرہ ویندے پے نے تے اکھاں وچوں آنسو بہندے پے نے تے مینوں نبی پاک دی حدیث یاد آئی ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین قرآن جدی وڈا کر کے اللہ قوموں اونچیاں کر دیندے ایک وقت سی عثمان کلمہ نہیں سی پڑھیا قرآن سنیا تے کلمہ پڑھیا پھر یاری لائی قرآن نال سچی لائی اج دنیا تو جا رہے نے گودی میرے پیغمبر دیے سارا درد عثمان دے تے نبی پاک دی اکھاں وچوں آنسو نکلے نے تے عثمان دے چہرے تے ڈگے نے اللہ انج دا قرآن نال پیار کرنے قرآن کیویں نصیحت بن دے ایک اور واقعہ سماعت کرے آگے میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے جدو جناب اللہ پارے بھئی نادل کیتی آپ نے نبوت دا اعلان کیتا وہ جو غلام مسلمان ہوئے وہ جو جناب سردار مسلمان ہوئے وہ جو خواتین مسلمان ہوئے انہاں کے در کو جو سجادے نوجوان بھی مسلمان ہوئے انہاں کے در حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اسلام دے پہلے مبلغ جنہاں نو کیا جاندے سیدنا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ جدو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نا کلمہ پڑھن تو پہلا انہاں دی زندگی دا عالم وے کہ مکے دے بازاراں تے گزر دے سن تے لوگ کہندے سن اس بازار دے اندر عثمان او مصعب بن عمیر گزر گئے نے ان دیاں خوشبوواں لگاندے سن کہ لوگ انہاں دیاں خوشبوواں تے تبصرے کردے سن میں سیرت دیاں کتاباں دے اندر پڑھے مصعب بن عمیر رضی اللہ عنہ دا لباس سپیشل شام تو تیار ہو کر کے آیا کردا سی ہن کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے آسمان تو جڑا قرآن اتر دے انہوں یاد کرنا شروع کر دیتا ہے اپنے سینے کے اندر محفوظ کرنا شروع کر دیتا ہے ادھروں مدینے ایک وفد چلدا چلدا مکہ المکرمہ کے اندر آیا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آ کے کہندے سونیو سانو کوئی اپنا قاری تے مبلغ دے دیو جڑا سانو آ کے قرآن سکھائے دین سکھائے نبی پاک نے اپنے دو قاریاں نو مکیوں مدینے روانہ کیتا ہے ایک دا نام حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ عنہ یہ نبی نے صحابی نے دوسرے قاری حضرت مصعب بن عمیر رضی اللہ عنہ وہ شہزادہ مکے تو مدینے جا رہے ہیں اج تسی بھی جاندے ہو مکے تو مدینے اوتھوں دیاں من سونیاں نعمتاں کھا کے آندے ہو تے میں صدقے جاواں مصعب بن عمیر تو اج مکیوں مدینے جا رہے ہیں تے قرآن دی تعلیم لے کے جا رہے ہیں لوگوں تک قرآن دا پیغام پہنچانے واسطے جا رہے ہیں اللہ کو وقت اللہ کوئی گڈیاں دا دار نہیں کوئی ٹرین دا دار نہیں کوئی جہاز دا دار نہیں اج چلدیاں چلدیاں مدینے دی دھرتی تے مصعب بن عمیر نے قدم رکھے حضرت اسد بن زرار
زرارہ رضی اللہ عنہ دے گھر دے اندر جا کے قیام کیتے فرماتے نے اسد یار مینوں دسنا مدینے دے سردار کیڑے کیڑے نے ایک دن سرداراں دے نام لیا ایک دا نام اسید بن خدیر ایک دا نام سعد بن عبادہ ایک دا نام سعد بن معاذ ایک دن سردار نے اپنے اپنے قبیلیاں دے سب تو پہلا غدر تے مصعب بن عمیر اسید بن خدیر رضی اللہ عنہ دے کول گئے نے اللہ اکبر کہنے لگے اسید میں تیرے کول دین دی دعوت لے کے آیا ہاں میں تیرے کول اسلام دا پیغام لے کے آیا ہاں میاں چنو دے رہن والے ہو مسجد مدرسہ داؤد دے اندر آنے والے ہو فیصلہ آباد ہوا طالب علم ایک گل سمجھا کے جانا چاہتا ہے اللہ کرے میرے تیرے دل تے اثر کر جائے تے قرآن دی قدر کرنے والے بن جائیے قرآن نال پیار کرنے والے بن جائیے اسید ہلے تک مسلمان نہیں سی ہوئے تے مصعب بن عمیر کہندے نے اسید میں تیرے کول اسلام دی دعوت لے کے آیا تے اسید بن خدیر کہندے نے مصعب مدینہ چھڑ دے ورنہ سا تینوں قتل کر دیاں گے میں اپنے علاقے دا سردار ہاں حضرت مصعب بن عمیر کہندے نے یار ایک واری میری گل تے سن لینا ایک واری میری دعوت تے سن لینا میں اللہ دا قرآن تینوں سنان واسطے آیا اللہ دی قسم سیرت نگاراں لکھی ہے ایک در اسید بن خدیر سامنے کھڑے نے تے میرے پیغمبر دا قاری قرآن پڑھدا پیا ہے اج تے فیصلہ آباد دا کو قاری قرآن پڑھے تے او مان نہیں اج تے لاہور دا کو قاری قرآن پڑھے تے او مان نہیں اج تے کو پاکستان دا قاری قرآن پڑھے تے دی قسمت دے کیا کہنے لیکن صدقے جاواں مصعب بن عمیر میرے محمد دا پہلا قاری ہے جن نے قرآن پاک پڑھنا سیکھیا ہے ڈائریکٹ محمد رسول اللہ کو سیکھیا ہے جن نے تجوید تے قرات دے اصول سیکھے نے ڈائریکٹ نبی پاک کو سیکھے نے صلی اللہ علیہ وآلہ وسلم مصعب بن عمیر نے قرآن پڑھے تے اسید بن خدیر کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اسید بن خدیر کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اللہ دی قسم کلے اسید مسلمان نہیں ہوئے اسید دا سارا قبیلہ ہی مسلمان ہو جاندے سعد بن معاذ دے کولے گئے نے تے او بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اللہ سعد بن عبادہ دے کولے گئے نے انہاں نوں قرآن سنائے تینے سردار کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے تے پھر قرآن نے انہاں سرداراں دے دل تے اثر ایسا کیتا ہے میرے پیغمبر تو جانا دین واسطے تیار ہو گئے اور میں تینا سرداراں دی گل سناواں تے اللہ دی قسم بات بڑی لمبی ہو جائے گی حضرت سعد بن معاذ دی گل کراں تے میرے پیغمبر صلوات و سلام نال وفاواں دی دعواں کر دتیاں نے میں حدیث پاک دے اندر پڑھیا جدوں حضرت سعد بن معاذ اس دنیا تو گئے نا نبی پاک اپنے گھر دے اندر موجود سن جبریل امین نبی پاک کول آئے نے آپ فرماتے نے سونیو اج تواڈا ایک ایسا صحابی دنیا تو گیا ہے جدی وفات تے اللہ نے آسماناں دے دروازے کھول دتے نے میرے پیغمبر نے لب کھولے رحمت دے کائنات دے موتی رولے آپ فرماتے میرے صحابہ جلدی کرو سعد بن معاذ دنیا تو چلا گئے اسی جلدی جلدی جا کے صاحب نو غسل دئیے کتے ساڑھے جان تو پہلا فرشتے آ کے صاحب نو غسل دے چھڑ اللہ اکبر اللہ صاحب دن معاذ دا جدو جنازہ اٹھیا نا صحابہ کہنے لگے سنیو صاحب دی چار پائی دا تے ودن ہی کوئی نہیں میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ کیویں ودن ہوئے اج صاحب دا جنازہ کلے تسی نہیں پڑھتے پے بلکہ 70,000 فرشتہ جنازہ پڑھ واسطے آئے اللہ اللہ یا فرماتے نے میرے ساتھ دی وفات تے اللہ دا عرش بھی ہل گیا ہے اللہ دا عرش بھی کم گیا ہے ساتھ بن عبادہ دی گل کران تے بات لمبی ہو جائے گی لیکن میں اختصار نال دسنا چاہنا قرآن ایک نصیحت پڑھ کے آئے حضرت مصعب بن عمیر نے اسید بن خدیر نو قرآن سنایا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میرے پیغمبر دی ہجرت کر کے مدینے آ گئے تے اسید نے قرآن نلوی یاریاں لالیاں تے نبی پاک نلوی یاریاں لالیاں میں شروع دے اندر عرض کیتی ہے جڑا قرآن نو دلوں سن لیندے او تے دل دے اندر ایمان بھی پکا ہو جاندے تے میرے پیغمبر دی محبت بھی ود جاندی ہے میرے پیغمبر دا پیار بھی ود جاندا ہے اے اسید بن خدیر نبی پاک نال بھی بڑا پیار کردے سن تے قرآن نال بھی بڑا پیار کردے سن ایک دن مدینہ پاک دے ایک چوک
چوک دے اندر اسید کھڑے نے تے میرے پیغمبر چلدے چلدے آئے نا حضرت اسید بن حضیر رضی اللہ عنہ دی تباہ دے اندر درآمد آپ گلاں گلاں دے اندر اپنے ساتھیاں نو خوش کر دیا کر دے اج چوک دے اندر کھڑے نے تے اپنے یاراں تے رشتہ داراں تے سجن یاراں نو گلاں کر کے ہساندے پے نے اس دے دوران نبی پاک چلدے چلدے آئے آپ نے چھڑی ہاتھ دے اندر پکڑی حضرت اسید دی کوکھ دے اندر لگائی اسید نے مڑ کے ویکھیا تے جناب حضرت اسید بن حضیر خاموش ہو جاندے نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تھوڑی دیر بعد فرمان لگے اسید میں تیری کوکھ دے اندر چھڑی لگائی ہے بدلہ لینا ہی تے دنیا تے ہی میرے کولوں بدلہ لے لے حضرت اسید کہندے نے سونے میں بدلہ لینا چاہنا وا حضرت اسید نو نبی پاک فرماندے نے میں آ دراں کہن لگے سونے ہو جدوں تسی چھڑی لگائی سی نا تے میری کوکھ تے کپڑا کوئی نہیں سی لہذا اپنی کوکھ تو اپنی کمر تو کپڑا اٹھاؤ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جب کپڑا اٹھا دیتا صحابہ کہندے نے اسید تو نبی پاک کو بدلہ لویں گا کہن لگے ہاں میں نبی پاک کو بدلہ لواں گا حضرت اسید نے اج چھڑی سٹ دتی ہے تے دوڑ کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو چمبڑ جاندے نے آپ دے جسم تے بوسے دتی جاندے نے تے کہندے نے سونےو میں بدلہ نہیں سی لینا چاہندا میں تے اپنا جسم تواڈے جسم نال مس کرنا چاہندا سا میں تے اپنا جسم تواڈے جسم نال ٹچ کرنا چاہندا سا حضرت اسید دی نبی پاک نال بھی محبت تے قرآن نال بھی محبت سنیا جے صحیح بخاری دی روایت میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم یہ میرے پیغمبر دے صحابی فرماندے نے دو مختلف روایتاں نے ایک روایت دے مطابق حضرت اسید رات دا وقت ہے قریب انہاں دا بیٹا یحییٰ لیٹے ہے قریب انہاں دا گھوڑا بنے ہے یہ اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیندے نے سورہ بقرہ دیاں تلاوتاں کر دے پے نے دوسری روایت دے مطابق سورہ کاف دیاں تلاوتاں کر دے پے نے کیا منظر ہوئے گا صحابی دی زبان ہوئے گی تے رب دا قرآن ہوئے گا پڑھتے کھوڑ گے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم يقولون إلا كذبا فلعلك باقي نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أما حسبت أن أصحاب الكهف والرقيم أما حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أبى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا ربنا آتنا ربنا آتنا ربنا آتنا من
تلقى رحمة وقيلنا رحمة وقيلنا رحمة وقيلنا من أمرنا رشدا. حضرت حسین فرماندے نے میں گھر دے اندر بیٹھ کے اپنا بیٹا کول لٹائے تے جانور قریب بنے اللہ تے قرآن دیاں تلاوتاں کر رہا تے ادھر گھوڑے نے کرکا شروع کر دیتی. ایک باری ونج ہویا دو باری تین باری فرماندے نے میں تلاوت بند کر دیتی تے جدوں اپنے گھر تو آسماناں ول ویکھیا نا انج لگیا جویں بڑا سونا ایک جناب سائبان بڑیا ہے او دے اندر بڑیاں سونیاں روشنیاں تے کم کمے تے پانوس نے میرے گھر تو آسماناں ول جا رہے نے. مینوں بڑا تعجب ہویا انج دیاں روشنیاں تے دا سائبان اج تک میں ویکھی کوئی نہیں. صبح فجر دی نماز نبی پاک دے پیچھے ادا کیتی ہے سارا واقعہ بیان کیتا. میرے پیغمبر فرماندے نے حسین تینوں پتہ ہے او روشنیاں کیویں دیاں روشنیاں سن سونیا مینوں تے نہیں پتہ. نبی پاک فرماندے نے حسین او اللہ دے رحمت دے فرشتے سن زمین تے تو بیٹھ کے قرآن پڑھتا پیا سے آسمان تو تیرا قرآن سنوا آئے سن تو قرآن پڑھتا رہندا پڑھتا رہندا پڑھتا رہندا خطہ کے دن دا اجالا ہو جاندا. مدینے دے لوگ اپنی آنکھاں نال فرشتیاں دیاں زیارتاں کر لیندے. ایک وقت سی حسین بن غزیر قرآن دے مبلغ دے نال گل وی نہیں سی کرنا چاہندے. ہن قرآن سنے پھر ساری زندگی قرآن پڑھدیاں گزار دتی ہے. ویر سونیو پھر اللہ دا قرآن سچ کہہ رہا نا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم. فرمایا قرآن تواڈے واسطے نصیحت بن کے آئے. اللہ وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے. او جنہاں دا سینہ ٹھریا قرآن سن کے کہو سبحان اللہ. وچ قرآن 11 بج گئے نے لے آؤ پروفیسر صاحب نو. وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے. وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے. اللہ تے اللہ تے اللہ تے قرآن دیاں کیا باتاں نے. تو جو میرے ول اللہ تے اللہ تے اللہ تے قرآن دیاں کیا باتاں نے. جنوں منیا جنہ دیاں جماعتاں نے جنوں منیا جنہ دیاں جماعتاں نے. دل تے کردا اثر تسیراں بڑیاں نے دل تے کردا اثر تسیراں بڑیاں نے. وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے. اور بڑا پیار دا جملہ چنگا لگے تے سبحان اللہ کہنا جے پیار دے نال اللہ اکبر. دل دی گئے تسبیح تو رج رج پڑھیا کر. وہ دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کرے. رفت بلندی اس وچ حاصل کریا کر. جو لڑ لگیاں اوہ سجنا تریاں نے. جو لڑ لگیاں اوہ سجنا تریاں نے. وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے. فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ. الا
بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا ایک قرآن ایمان والیاں دے دلاں دا اطمینان ہے، تے اللہ دے ذکر تو علاوہ دلاں نو اطمینان مل سکدا، اللہ دے ذکر تو علاوہ دلاں نو سکون مل سکدا ہے؟ اجڑا موجودہ حالات بنے نے نا، اللہ دی قسم رب دے ذکر تو دوری ہے۔ مہنگائی دے والے ہر بندے دی سر تے پائیں، لٹے گئے، مارے گئے، پٹرول مہنگا، بجلی مہنگی، تے کسان دے فصل دا ریٹ ہی کوئی نہیں۔ ایدی وجہ کیا ہے؟ کیونکہ اسی قرآن چھڑ دیتا ہے، قرآن نصیحت بن کے آیا، اسی قرآن دی نصیحت منی کوئی نہیں۔ اللہ پتہ کی فرمان دے رہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا۔ فرمایا تجھے میرے قرآن چھڑ دیتا میں تہاڈا جینا تنگ کر دے۔ آج جنی ذلت تے رسوائی اے ساری قرآن نو چھڑن دی وجہ کر کے بے موسمیاں بارشاں بھی اسے واسطے نے۔ ہن موسم بارش دی ضرورت، اچھا دعا کرو ہاں اللہ اے بدلہ نو اوتھے لے جا جتھے بارش دی ضرورت ہے۔ اللہ ساڑھے حال تے رحم فرما یا اللہ، بے شک ساڑھے عمال انتے ہی نے کہ سانو سزاواں ملن، لیکن مالکہ سی اپنے عمال تے شرمندہ ساڑھے حال تے رحم کر۔ اے بے موسمیاں بارشاں قرآن نو چھڑن دی وجہ کر کے، عشر نہ دین دی وجہ کر کے، زکاة نہ دین دی وجہ کر کے، آؤ اللہ دے قرآن نال جڑو، آسمانہ تو رحمتان دا نزول ہوئے۔ ماشاءاللہ توڑے محبوب خطیب حضرت پروفیسر علامہ ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب تشریف لائے، میں انشاءاللہ بس آیات دا ترجمہ مکمل کرنا پھر بات ختم کر لینی ہے، توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، ماشاءاللہ علاقے دی سیاسی سماجی شخصیت محترم بھائی مدر امین چوہان صاحب تشریف لے کے آئے، اللہ انہاں دانا مبارک بنائے۔ حضرت پروفیسر علامہ ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب، انہاں دے چھوٹے برادران محترم بھائی رشاد احمد صاحب، بھائی عرفان الحق صاحب تشریف لے کے آئے، سفیان الحق صاحب ماشاءاللہ اسٹیج کے جلوہ کرنے، اللہ انہاں دی حفاظت فرمائے، بریاں نظران تو بچائے، حاسدین دے حسد تو بچائے، اللہ ہر قسم دیاں خیران تے برکتاں دے لوا دے۔ لے سنے آجے میں انشاءاللہ 10 منٹ دے اندر اپنی بات سمیٹن لگا، زیارت کرو کہ توجہ میرے وال کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سنہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ فرمایا قرآن ایک نصیحت بن کے آئے، قرآن دلاں دی شفا بن کے آئے، قرآن لوگاں واسطے مومناں واسطے ہدایت بن کے آئے، اللہ اللہ تے رحمت بن کے آئے۔ اگے اللہ فرماتے نے کل بفضل اللہ و برحمتہ و بذالک فلیفرحوا، اللہ دی رحمت تے توفیق خاص دل انہاں دو آیاتاں تے کئی گھنٹے تقریر کیتی جا سکتی ہے، لیکن میں بات سمیٹن لگا ہاں۔ اللہ فرماتے نے کل بفضل اللہ، کل بفضل اللہ، کل بفضل اللہ و برحمتہ و بذالک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ اللہ فرماتے نے کل سوڑیوں کہہ دیجئے، میرے پیغمبر رب نے مخاطب کیتا، جتھے جتھے بھی قرآن دے اندر کل آئے اوتھے اللہ تعالی نے اہم مسئلے بیان کیتے نے، تقریباً 337 مقام نے کل دے، جتھے اللہ تعالی نے میرے پیغمبر نے مخاطب کیتا، جتھے بھی کل آیا اوتھے کوئی نہ کوئی اللہ نے اہم مسئلہ سمجھایا۔ بس اسی مولویاں تانوں او پانڈی کل دسے نے جنہاں نال ٹینکی پھل، اللہ قرآن دے اندر جتھے جتھے کل آئے، جتھے عقیدہ ٹھیک ہویا کل اوتھے آیا، کل نے آ کے لوگاں نوں اتباع مصطفیٰ دا پیغام دتا، کل نے آ کے لوگاں نوں اہل بیت دی محبت دا پیغام دتا، کل نے آ کے لوگاں نوں توحید سمجھائی، کل نے آ کے لوگاں نوں غیرت تے حیا تے پردہ سکھایا۔ لیکن اسی وہی کل تانوں دسے نے مولویاں جنہاں دے ٹینکی کل۔ میں کہدا ہوں نا اگر مسلمان قرآن دے صرف کل یاد کر لوے
اور وہ ترجمہ پڑھ لوے اللہ دی قسم وہ سمجھن واسطے وہ سورن واسطے وہ مسلمان واسطے ہون واسطے قرآن دے کل ہی کافی نے چلو باقی کل پھر کسی موقع تے آج ایک کل ہی سنو اللہ فرماتے نے کل بھی فضل اللہ کی وابی رحمتی کی فرمایا سونے کہہ دیجئے اے جڑا قرآن تواڈے واسطے رحمت بن کے آئے اے قرآن جڑا تواڈے واسطے ہدایت بن کے آئے اے قرآن جڑا تواڈے واسطے نصیحت بن کے آئے اے قرآن جڑا تواڈے واسطے شفا بن کے آئے جنوں قرآن دی دولت مل گئی اونوں رب دا فضل مل گیا کل بفضل اللہ کی وبی رحمتی کی وبی ذالک فلیفرحوا اللہ دی قسم اٹھا کے کہنا میں اپنی تقریر نو پھبان واسطے گل نہیں کر لگا میرے کول الفاظ کوئی نہیں جنہ لفظ اندر قرآن پاک دی آیت دا ترجمہ میں سمجھا سکاں اللہ فرماتے نے او قرآن دے قاریاں دے والدین اللہ نے تواڈے تے بڑا فضل عطا کر دیتا ہے اللہ نے تواڈے تے بڑیاں رحمتاں کر دتیاں نے اس بات تے خوش ہو جاؤ کہ تواڈے پتر قرآن دے قاری بن گئے نے تواڈے بیٹے قرآن دے حافظ بن گئے نے تواڈے بیٹیاں نے اپنے سینیاں دے اندر قرآن پاک نو محفوظ کر دیتے اللہ جی کی گل سمجھانا چاہنے اللہ فرماندے نے ہوا خیرن ہوا خیرن ہوا خیرن ہوا خیرن ہوا خیر مما یجمعون اور میں تسی جنہ بھی کما لیا دے تسی جنہ بھی بنا لیا دے تسی جنہ بھی سجا لیا دے جننے بھی ڈالر کمائے دے جننے بھی پاؤنڈ کمائے دے جتنے بھی ریال کمائے دے جننے بھی پلاتے بڑھائے دے جننے بھی مربے بڑھائے دے جنہ بھی بینک اکاؤنٹ بڑھایا دے جنہ بھی بینک بیلنس دے اندر جمع کیتا دے فرمایا کائنات دیا کوٹھیاں بنگلے پلاتے ریال تے ڈالر تے پاؤنڈ تے درہم و دینار ایک پاسے ہوا خیر مما یجمعون ساری کائنات دی دولت ایک پاسے تے قرآن دی دولت انہاں ساریاں دولتاں تو بہتر ہے میں کہنا ویر جی مبارک ہوئے اللہ نے تیرے پتر نو قرآن دا قاری بنا دیتا ہے بہن بھی مبارک ہوئے اللہ نے تیرے بیٹے نو قرآن دا قاری بنا دیتا ہے اس ویر نو مبارک دینا جدا برا قرآن دا قاری بن گیا اس بہن نو مبارک دینا جدا برا قرآن دا قاری بن گیا میں اس ماں نو مبارک دینا جدا پتر قرآن دا قاری بن گیا میں اس باپ نو مبارک دینا جدا بیٹا قرآن دا قاری بن گیا سارا کچھ تے چھڈ جائے گا تو قبر کے اندر لیٹے آئے گا تیرا پتر ٹوٹیاں صفاں تے بیٹھ کے قرآن پڑھے گا تے اللہ قبر نو روشن کر دے گا لمحے جی کہنا قرآن پڑھنے والے پتر چھڈ کے جاؤ گے تے ماں فیصلہ باد تے قبرستان تے اندر لیٹی ہوئے گی تے اللہ دی قسم فیصلہ باد تو چل کے آن والا واعظ قرآن پڑھے گا تے اللہ ماپیاں دیاں قبراں نو جنت دے پاک بنا دے گا او تیری نسبت دا حیا کرسی اللہ قرآن کی نسبت توحید کی نسبت سنت کی نسبت تیری نسبت دا حیا کرسی اللہ تیری میں کوشش کرنا بھنا اپنی تقریر کے اندر زیادہ تو زیادہ قرآن پڑھا جس دن دا مسئلہ سمجھئے کہ جدو ماں باپ فوت ہو جان تے بچہ کوئی بھی نیکی کر دے تے اجر ماپیاں نو قبر دے اندر مل دے اس نیت نال رج رج کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کری دیاں نے تیری نسبت دا حیا کرسی اللہ تیری نسبت دا حیا کرسی اللہ تیری نسبت دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ وہ کیتے جو وعدے کیتے جو بعد وفا کرسی اللہ تیری نسبت دا اور قرآن نو جیڑے سینے لگا گئے قرآن نو جیڑے سینے لگا گئے قسم اللہ دی وہ دنیا تے چھا گئے رفت بلندی عطا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ اور انہا قرآن دے کاریاں تے حافظاں دے نام جملہ قرآن پڑھدا جا اگے بڑھدا جا کاری قرآن پڑھدا جا اگے بڑھدا جا کاری
जन्नत दी सीढ़ी तो चढ़दा जकारी, जन्नत दी सीढ़ी, जन्नत दी सीढ़ी तो चढ़दा जकारी। शाही मरातिब, शाही मरातिब अता करसी अल्लाह तेरी निस्बतां दा हया करसी अल्लाह। फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। या अय्युहन नास क़द जाअतकुम मौइज़ा, क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम व शिफ़ाउन लिमा फ़िस्सुदूर व हुदन व रहमतुन लिल मुमिनीन। कुल बिफ़ज़लिल्लाह, कुल बिफ़ज़लिल्लाह, कुल बिफ़ज़लिल्लाहि व बिरहमतिही फबिज़ालिका फ़ल्यफ़रहू। कुल बिफ़ज़लिल्लाहि व बिरहमतिही फबिज़ालिका फ़ल्यफ़रहू। कुल बिफ़ज़लिल्लाहि व बिरहमतिही फबिज़ालिका फ़ल्यफ़रहू हुवा खैरुम मिम्मा यजमऊन। अल्लाह सानू कुरान पढ़न वाला बना दे, अल्लाह कुरान पाक सीने लगान वाला बना दे, अल्लाह कुरान पाक पे अमल करने वाला बना दे। क्यों भी ऐसे दौर के अंदर, महंगाई के दौर के अंदर जेड़े अज भी कुरान की क्लास लगा के बैठे ने, इन्हां नालों वड्डे को सादतमंद बोलो एक बारी, ऐसे को सादतमंद थे इन्हां दे नाल तावन करने वाले भी अल्लाह दी कसम बड़े सादतमंद। की ख्याल है? तावन करना चाहिए, कुरान दे कारी तैयार करने चाहिए। एक मैनू सवाल का जवाब दो फिर गल मुकाइए। कुरान दे कारी तैयार करने चाहिए ना टिकटॉकर तैयार करने चाहिए? बोलो साडी नस्ल दा मुस्तकबिल महफूज के सीध दे अंदर है कि साडियां नस्लां दे अंदर कुरान दे कारी पैदा होण ते ओदे वास्ते की करना होएगा? कुरान क्लास लगाने वाले दा मुआवन बनना पैना। बनोगे इंशाअल्लाह? उठोगा माशाअल्लाह, हिम्मत करो। तुहाडे सामने फ्लैक्स लगी है ते मस्जिद व मदरसा दाऊद माशाअल्लाह एदी दूसरी मंडल दा लैंडर पैना ते 14 लाख रुपया सिर्फ खर्चा है। मैं वेख रहा बड़े बड़े मुखैर बंदे बैठे ने, 75 मन सरिया एक बंदा सरिये दे पैसे दे सकता है। 5 लाख दा सरिया बनना है या तकरीबन को 4 लाख दे करीब। ते उठो माशाअल्लाह, कोई 1 मन सरिये दे पैसे दे, कोई 5 मन दे सरिये दे पैसे दे, कोई 10 मन दे। पहले सरिया ते पूरा करिए माशाअल्लाह, पहल करो। अल्लाह ताला तुहाडे रिज़्क माल जान दे अंदर बरकत अता करे। हिम्मत करो माशाअल्लाह। कौन पहल करदा है? फस्तबिकुल खैरात। अल्लाह तुहाडे रिज़्क दे अंदर बरकत अता फरमाए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा ऐ फरमान है, मेरे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा अल्लाह दे रस्ते अंदर जोड़ा खर्च करदा है, मन अनफका ज़ौजैनी फी सबीलिल्लाह, अल्लाह दे रस्ते अंदर जोड़ा खर्च करदा है, क़यामत दा दिन होएगा, फरिश्ते जन्नत दे दरवाजे ते खड़े होणगे ते आवाज़ लगाणगे, या अब्दुल्ला हादा खैर। और दुनिया ते रब दे रस्ते अंदर जोड़ा जोड़ा खर्च करके आने वाले आज जन्नत दे इस दरवाजे विचों गुजर जा। यानी जन्नत दे 8 दरवाजियां विचों आवाज़ां पैण गियां। उठो माशाअल्लाह, ऐते अद्धे मन दे भी पैसे नहीं आए तो तुसी 75 मन करना माशाअल्लाह। उठो, अल्लाह ताला जज़ा खैर अता फरमाए। ऐ जिस भाई ने हिस्सा पाया अल्लाह जन्नत दियां कोठियां तमीर फरमाए। और कह दो आमीन। उठो माशाअल्लाह, कोई छाती खाली ना जाए। जिनी तौफीक है 10 रुपए दी तौफीक है 10 रुपए हिस्सा डालो, 10,000 दी तौफीक है 10,000 हिस्सा डालो, 10 लाख दी तौफीक है 10 लाख हिस्सा डालो। अल्लाह तुहाडे रिज़्क माल जान दे अंदर बरकतां रहमतां दा नज़ूल फरमाए। मेरियां मावां भैणां आईयां ने उहदे अगे भी दरखास्त है।
माशाअल्लाह मुहतरम कारी अब्दुर्रहमान शाकर साहब उन्हां दी तरफों एक मन यानी तकरीबन 10,000 रुपए एक मन का 10,000 रुपए बनता है एक मन हो गया माशाअल्लाह। अल्लाह ताला ने रिज़्क माल जान दे अंदर बरकतां रहमतां दा नज़ूल फरमाए। अल्लाह तुहानू झोलियां भर भर के रिज़्क हलाल अता फरमाए। मेरियां बीबियां भैणां भी आईयां ने मैं उन्हां दे अगे भी दरखास्त करांगा इस कारे खैर दे अंदर हिस्सा डालो। मैं दरखास्त कीती सी कारी साहब कोलों कि मैनू कोई अपील करन दा तरीका नहीं आंदा पर मैं जिवें दी अपील कीती तुहाडा मेहमान ते है ना नबी पाक ने फरमाया मन काना युमिनु बिल्लाहि वल यौमिल आखिर फलयुकरिम ज़ैफा जेड़ा अल्लाह ते यौम आखिरत ते ईमान रखदा है ओनू चाहिदा आए मेहमान दी इज्जत करे। मैं अपनी जात वास्ते कोई नहीं फंड मंगया इत्थे ही रह जाना ते ए तुहाडा ही मदरसा बनना उस मदरसे दी दूसरी मंजिल ते मस्जिद दी दूसरी मंजिल ते बीबियां भैणां ने जुमा भी पढ़ना उत्थे बच्चियां रहश भी करनी है। ईशा पाओ अल्लाह ताला तुहाडे ते अपनियां खास रहमतां बरकतां दा नज़ूल फरमाए। बड़े साथी कोई नहीं खड़े हो रहे तुसीं उठना है ते शरीयत दे पैसे पूरे होने ने ते मैं स्पीकर छड़ना है। मैनू प्रोफेसर साहब की तरफों इजाजत है क्यों जी इजाजत है इंशाअल्लाह इजाजत है ते असीं इत्थे ही अल्लाह दी रहमत दे नाल जिन्नी देर तक तुसीं सारा सिलसिला कर देन उठो अल्लाह ताला जज़ा खैर अता फरमाए। बड़े बड़े साथी मुखय्यर साथी बैठे ने अल्लाह सब दे रिज़्क माल जान दे अंदर बरकतां रहमतां दा नज़ूल फरमाए। अल्लाह झोलियां भर भर के रिज़्क हलाल अता फरमाए। मैं तुहानू तो जुमले सुनाना हो सकदा तुहाडा कोई ज़हन बन जाए। जिन्ने मर्दी कमा ले घर शीशे दे बना ले जिन्ने मर्दी सजा ले घर शीशे दे बना ले सोने चांदी दे लवा ले पावे गेट बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया जिन्ने मर्दी सजा ले घर शीशे दे बना ले जिन्ने मर्दी कमा ले घर शीशे दे बना ले सोने चांदी दे लवा ले पावे गेट बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया काबू नफ्स उत्ते पावी देखी लुटियां न जावी ए गल ना भुलावी फिर ना पछतावी ओडी तो चुग गईयां चिड़ियां खेत बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया जिन्ने मर्दी कमा ले घर शीशे दे बना ले जिन्ने मर्दी सजा ले घर शीशे दे बना ले सोने चांदी दे लवा ले पावे गेट बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया यारी रब लाल लाल सीने कुरान लगा ले यारी रब लाल लाल चेहरे सुन्नत सजा ले सीने कुरान लगा ले गल अपनी बना ले तेरा लगना रबी अगे केस बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया जाना एक दिन मिट्टियां दे हेठ बंदिया जिन मर्दी कमा ले घर शीशे दे बना ले। अल्लाह ताला सानू आखिरत दी तैयारी करन दी तौफीक अता फरमाए। जिन्ना भाइयां तावन कीता है अल्लाह रुपइयां दे बदले हज़ारां अता फरमाए लखां करोड़ां अता फरमाए हज़ारां दे बदले अल्लाह अरबां खरबां जन्नत दियां कोठियां तमीर फरमाए अल्लाह आखिरत दियां मंजिलां आसान फरमाए। कोई साथी कारी हसाम साहब नू बाद विच मिलना चाहे कारी रहमतुल्लाह खान साहब नू जरूर मिलना इस कारे खैर दे अंदर जरूर हिस्सा डालना ये तुहाडा ही अदारा है इत्थे दीन दे खादम कुरान दे कारी तैयार होणगे इंशाअल्लाह क़यामत तक सदका जारी है। मावा बहना भी बैठियां ने उधरों भी कोई फंड इकट्ठा करके भेज दियो अल्लाह ताला तुहाडे रिज़्क माल जान दे अंदर बरकत अता फरमाए। नबी पाक ने खवातीन नू बिलखुसूस सदका करन दा हुक्म दिता है ते मावा बहना जरूर इस कारे खैर दे अंदर हिस्सा डाल के जाना अल्लाह ताला बरकत अता फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।